اب آپ کے سامنے دعوت سخن دیتا ہوں پاکستان کے مایہ ناز خطیب، شاعر اسلام، سرمایہ اہل حدیث، فاضل نوجوان، داعی کتاب و سنت، فضیلت الشیخ قاری محمد الیاس مدنی حفظہ اللہ تعالی، وہ تشریف لاتے ہیں اپنے مخصوص انداز میں عشاء کی نماز تک انشاءاللہ خطاب فرمائیں گے۔ فضیلت الشیخ قاری محمد الیاس مدنی صاحب حفظہ اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم کبیرا۔ سونے رب رحمان دے نال، نبیاں دے سلطان دے نال، جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال۔ سونے رب رحمان دے نال، نبیاں دے سلطان دے نال، جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال، یاری لا قرآن دے نال۔ صوم صلاة دا ہو جا پابند، بن جا یار سعادت مند، بن جا یار سعادت مند۔ اونی دی خوش بختی جتنا جو ایمان دے نال، جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال، یاری لا قرآن دے نال۔ اج جو تنگیاں جر دینے، شکر خدا دا کر دینے، شکر خدا دا کر دینے۔ او ہوئی کل جنت وچ پھر دے ہو سن شان دے نال، جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال۔ حق حلال دا رزق کما، بچیاں نو بھی سمجھا، بچیاں نو بھی سمجھا۔ لالچ کر کے بہتی دا ٹرنا نہیں شیطان دے نال، جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال، یاری لا قرآن دے نال۔ حق حقوق مسائے دا جس طرح ماں پیو جائے دا، حق حقوق مسائے دا جس طرح ماں پیو جائے دا، جس طرح ماں پیو جائے دا۔ نرم رویہ رکھ عزمی ہر آندے مہمان دے نال،
جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال سونے رب رحمان دے نال نبیاں دے سلطان دے نال جے تو جنت جانا ہے یاری لا قرآن دے نال۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانوں انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے دوسری مرتبہ مسجد حاضہ اندر حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص برادر عزیز پیکر اخلاص مبلغ اسلام محترم حافظ بنیامین عابد صاحب حفظہ اللہ، محترم بھائی محمد سلیم سلفی صاحب، اللہ تعالیٰ تمام دی محنت کا وشن قبول فرما لے۔ حضرات جی وقار یہ مجلس چونکہ قرآن پاک پڑھنے والیاں دیئے جن بچیاں نے قرآن مجید مکمل حفظ کرن دی سعادت حاصل کی تھی ہے، اللہ تعالیٰ انہاں بچیاں نو عالم اور بعمل انسان بنائے اور والدین واسطے، استاذہ اکرام واسطے، انتظامیہ مسجد واسطے بہترین صدقہ جاریہ بنائے۔ قرآن مجید ایسی بابرکت کتاب ہے کہ جس چیز دا بھی تعلق اللہ دے قرآن نال جڑ جائے نا، اللہ انہوں عزت عطا کر دے، اللہ انہوں بلندی عطا کر دے۔ اے تے حفاظ نے، اشرف المخلوقات نے، انہاں دا مرتبہ، انہاں دا مقام تے بڑا ہی اعلیٰ ہے۔ میں عرض کر رہے ہیں جس چیز دا بھی تعلق اللہ دے قرآن نال جڑ جائے اللہ انہوں ہی عزت دے دے۔ تسی بازاراں چل کے آئے ہو، تسی دیکھیا ہوئے گا کئی کاغذ نالیاں چ ڈگے پے سن، کئی ساڑے پیراں تھلے آ رہے سن، کئی ہواواں چڑ رہے ہون گے۔ وہ کاغذ ہی ہے نا جڑا قرآن پاک دا ورق بنا دیتا جاندہ ہے۔ وہ زمین تے گریا ہوئے نا تے سادے تو سادہ بندہ انہوں چک کے چم کے محفوظ جگہ تے رکھ ہے، چونکہ یہ کاغذ عام کاغذ نہیں، یہ دا تعلق اللہ دے قرآن نال ہے۔ اللہ تعالیٰ اس کاغذ نو بھی عزت دیندے نے جدا تعلق اللہ دے قرآن نال ہوئے، تے حافظ قرآن دا کڈا اونچا شان ہوئے گا۔ دنیا چ لکڑیاں کنیاں کئی فرنیچر بنان دے کام آئیاں، کئی دروازے الماریاں بنان دے کام آئیاں، کئی جلان دے کام آئیاں۔ وہ لکڑی ہے نا جدی بعض دفعہ قرآن پاک دی ریل بنا دیتی جاندی، لوگ اس لکڑی دا بھی احترام کر دیں۔ اللہ تے لکڑ نو بھی عزت دیں نے جو دا تعلق قرآن نال ہوئے۔ تے اے حضرت انسان اگر تیرا تعلق اللہ دے قرآن نال مضبوط ہو جائے اللہ تینوں کنی عزت دین گے۔ دنیا اندر کپڑے کتنے نے، کئی لباس بنان دے کام آئے، کئی پردے بنان دے کام آئے، تے کئی میت دا کفن بنان دے کام آئے۔ وہ کپڑا ہے نا جو قرآن پاک دا غلاف بنا دیتا جاندہ ہے، لوگ اس کپڑے دی بھی قدر کر دیں، اس کپڑے دا بھی احترام کر دیں۔ اللہ تے کپڑے نو عزت دے دیں نے جو دا تعلق قرآن نال ہوئے۔ تے اسی اگر اللہ دے قرآن نال اپنا تعلق مضبوط کر لوانگے، دوستی قرآن پاک نال کر لانگے، قرآن نو اپنا اوڑنا بچھونا بنا لانگے، تے اللہ سانوں کنیاں بلندیاں عطا کرنے۔ لہذا آؤ اللہ دے قرآن نال دوستی کرو، اللہ دے قرآن نال تعلق مضبوط کرو۔ آج دنیا اندر اسی جو ذلت دا سامنا کر رہے ہیں، آج دنیا اندر جو اسی پریشانی دی زندگی گزار رہے ہیں، اصل دی مین وجہ یہ ہے اسی اللہ دے قرآن تو دور ہو گئے، اور اس قدر قرآن پاک تو دور ہوئے ہیں۔ ایک سکول دے اندر نا سکول ٹیچر نے بچیاں نو کہا بیٹا اسی سکول ایک لائبریری قائم کیتی ہے تے تسی ساڑھے نال کچھ تعاون کرو، اتھے کتاباں رکھیاں جان۔ بچے کہنے لگے استاد جی دسو کی تعاون چاہیے؟ انہوں نے کہا بیٹا پیسے نہیں چاہیے، تواڈے گھراں اندر بڑی غور طلب بات ہے، تواڈے گھراں اندر بہت ساریاں ایسیاں کتاباں ہون گیاں جنہاں دی تانوں ضرورت ہی نہیں، گھر وچ ضائع ہو رہی ہیں،
تاڑے نزدیک انہاں دی کوئی اہمیت نہیں، وہ کتاباں لیا کے سانو دیو اسی لائبریری چ رکھ دینے۔ بچے گئے اور اگلے دن بیگ پار کے لے آئے، جدوں بچیاں نے بیگ کھولے اور کتاباں باہر کڑیاں نے تے ساری قرآن پاک سے۔ وہ بندہ رون لگ گیا، انہیں کہا بیٹا اسی تانوں کہا سی بھی تسی او کتاباں لے آنیاں نے جنہاں دی تواڈے نزدیک اہمیت ہی نہیں، تانوں ان دی ضرورت ہی نہیں، تسی قرآن پاک لے آئے ہو۔ جیڑا انہاں بچیاں نے جملہ بولیا نا، اللہ کرے تاڑے تے اثر کر جائے۔ بچے کہنے لگے استاد جی اسی جدوں دی ہوش سنبھالیے اے ہی کارج کتاب ویکھیے جنوں کدی کسے کھولے ہی نہیں، اے ساڈا تعلق ہے اللہ دے قرآن۔ پھر کیویں اللہ دیاں رحمتاں اترن، کیویں برکتاں حاصل ہون۔ میرے محترم بھائیو، قرآن پاک نال اپنا تعلق مضبوط کرو۔ میں آج دی اس گفتگو دے اندر جو معروضات تواڈے سامنے عرض کرنا چاہنا، میری گفتگو دا عنوان ہے تعلق بالقرآن کے فوائد۔ جیڑا بندہ اللہ دے قرآن نال تعلق جوڑدا ہے، قرآن نال دوستی لاندا ہے، انہوں فائدہ کی ہوئے گا۔ انسان چونکہ حریص ہے، بندہ کہندا ہے میں محنت ادو کراں جدوں بدلے چ مینوں کچھ لبے۔ میں آج تانوں دسنا ہے بھی تسی قرآن نال دوستی کرو گے تے تانوں بدلے چ کی لبے گا۔ آؤ ذرا توجہ فرماؤ۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرما دینے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ پاجی ڈبنگ اندی کٹایا جی، ذرا شور کٹایا جی، اللہ برکت دے۔ اللہ رب العالمین فرما دینے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، فرمایا جڑا قرآن پاک ایک قومانوں رائے ہدایت وال بلاندا ہے، صراط مستقیم وال بلاندا ہے، جنت والے رستے وال بلاندا ہے۔ وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ، قرآن مومنین واسطے بشارتاں بیان کردہ ہے، خوشخبری بیان کردہ ہے۔ کیڑے مومنہ واسطے؟ الذین یعملون الصالحات، جو لوگ ایمان لے کے آئے پھر انہاں اپنی زندگی نو عمل نال سجا لیا، ایمان بھی لے کے آئے، قرآن پاک دے احکامات دی پابندی بھی کی تھی، ایسے لوگاں واسطے اللہ رب العالمین نے خوشخبری بیان کی تھی ہے، بشارت بیان کی تھی ہے۔ جان دیو کس بات دی؟ اللہ فرما دینے ان لہم اجرا کبیرا۔ فرمایا دنیا کائنات دے لوگوں، اسی ایسے لوگاں واسطے بہت بڑا اجر تیار کیتا ہے، اجر کبیر ننو عطا کرنا ہے۔ جنہ قرآن پاک نال دوستی کی تھی، جنہ قرآن پاک دے احکامات تے عمل کمایا، جنہ قرآن پاک نال اپنا تعلق مضبوط کر لیا، اللہ نے انہاں واسطے اجر کبیر تیار کیتا ہے۔ حضرات محترم جملہ سمجھن والا ہے، اے اللہ تعالیٰ آفر دین دے پہنے اپنے بندیانوں، جی آج مختلف کمپنیاں، مختلف ادارے، کمپنیاں جناب آفر دین دیاں نے، اگر تسی ساڑھے نال چلو گے بدلے اندر سنسی تنو اے آفر دینے آ۔ اللہ فرما دینے الذین یعملون الصالحات، تسی قرآن پاک تے ایمان لے آؤ گے، ایدے عمل پیرا ہو جاؤ گے، تے بدلے دی اندر آفر ان لہم اجرا کبیرا، اسی تنو بہت بڑا اجر عطا کرانگے۔ حضرات محترم میں تواڈے سامنے کی آفر بیان کرا،
تے یقیناً میں اپنی حیثیت دے مطابق گل کرانگا کوئی ہور بندہ تواڈے سامنے کی آفر بیان کرے تے وہ اپنے قد کاٹ دے مطابق بندہ اپنی اوقات دے مطابق گل کردا ہے مگر اے جڑی آفر قرآن پاک اندر بیان کیتی گئی ہے یہ آفر پتہ ہے کنے بیان کیتی ہے قرآن میرے رب دا کلام ہے یعنی یہ آفر اللہ تعالی نے اللہ اکبر اپنے بندیاں نوں دتی ہے اللہ کون ہے اللہ اکبر اللہ سب سے بڑا ہے ہن غور کرو نا او کائنات دا رب جڑا ساریاں تو بڑا ہے اللہ کہہ رہے ہیں میں بڑا بڑا اجر عطا کرانگا قرآن والیاں نو لہذا ہن غور کرنے والا جملہ ہے میں آفر دیواں میں اپنی اوقات دے مطابق گل کرنا اللہ تعالی اپنی شان دے لائق گل کر دینے ان لہم اجرا کبیرا سمجھو تے صحیح اس جملے نو جڑی آفر نو اللہ بھی بڑا اجر کہہ رہا ہے او کتنا بڑا اجر ہوئے گا یعنی اللہ تو سب سے بڑا ہے نا تے اللہ تعالیٰ بھی جڑے اجر نو بڑا اجر کہہ رہے ہیں وہ کتنا بڑا اجر ہوئے گا ساڑیاں تے عقلاں ہی ختم ہو جائیں ساڑھے تصورات ہی اتھے موک جان اللہ تعالیٰ اتنا بڑا اجر عطا کرنگے لہذا قرآن پاک نال دوستی کرو میرے بھائیو قرآن پاک نال اپنا تعلق جوڑ لو آج میرے معاشرے دے اندر قرآن پاک تو بڑی دوری اختیار کر لی گئی ہے ضرورت اس بات دیئے کہ اسی قرآن پاک نال اپنا تعلق مضبوط کریے کدی مسلمان دی پہچانی قرآن پاک دی تلاوت ہویا کر دی سی کدی مسلمان دی شناخت دی قرآن پاک دی تلاوت ہویا کر دی سی بزرگاں نو پوچھ کے بیکھو اے پاکستان جدو مرد وجود اندر نہیں سی آیا ساڑھے انہاں علاقیاں دے اندر اکثریت سی دیگر مذاہب دے لوگاں دی بھی ہندو بھی رہندے سن سکھ بھی رہندے سن دیگر مذاہب دے لوگ بھی رہندے سن صبح فجر تو بعد لوگ اپنے کماں واسطے نکل دے گھران دے کولوں گزر ہوندا اندر بیٹھ کے اماں جی قرآن پاک دی تلاوت کر دیاں پیاں نے بابا جی قرآن پاک پڑھ دے پہنے لوگ رک رک کے سنیا کر دے اور بے ساختہ کیا کر دے لوگو اے کار قرآن والے آندہ کار جے اے کار اسلام والے آندہ کار جے اے کار ایمان والے آندہ کار جے لوگ شناخت کر لیا کر دے سن آج بھی کئیاں محلیاں دے اندر سکھاں تے دیگر مذاہب دے لوگاں دے کار موجود نے عیسائیاں دے کار موجود نے مگر بڑا افسوس ہوندہ ہے دل کے ببولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے جدو میں آج موجودہ معاشرہ بیکھنا ماں تے ساڑھے اللہ اکبر کرہم دے محالی بگڑے پہنے عیسائی دے کار اندر بھی مجرے چل رہے ہوں دینے تے مسلمان دے کار بھی مجرے چل رہے ہوں دینے اوتھے بھی موسیقی ایتھے بھی موسیقی اوتھے بھی فلمہ ایتھے بھی فلمہ اوتھے بھی ڈرامے ایتھے بھی ڈرامے میں نوں دسو برکتاں کی میں نادل ہون گیاں رحمتاں کی میں نادل ہون گیاں ساڑھا تعلق ہی کوئی نہیں رہ گیا قرآن پاک نال بھائیو قرآن پاک نال دوستی بناؤ کدی ماں اپنے بچیاں نوں لوریاں دین دی سی قرآن پاک دی آیتاں پڑھ پڑھ کے آج ماما موبائل دی اندر فلماں تے ڈرامے تے موسیقی لا کے بچیاں نوں دین دیاں نے حضرات محترم پھر اولاداں بگڑن گیاں نہیں تے اور کی ہوئے گا پھر بے حیائی عام نہیں ہوئے گی تے اور کی ہوئے گا ضرورت اس باب دیئے کہ قرآن پاک دے قریب آ جاؤ اپنے گھران دا ماحول اچھا بنا لو قرآن پاک دی تلاوت کثرت نال کرن والے بن جو کدی ایک بندہ کمان والا ہوندا سی تے 10 بیٹھ کے کھان والے ہوندے سن اج 10 دے 10 کمان والے تے پوریاں پھر نہیں پیاں پیندیاں اللہ اکبر ویرو قرآن پاک دے قریب آ جاؤ اللہ دے قرآن نال پیار کر اللہ دے قرآن نال پیار کر قرآن نال پیار کر محشر دے وچ کم جسے آنا تینوں جنت وچ لے جانا محشر دے وچ کم جسے آنا تینوں جنت وچ لے جانا ہے کامل ایمان ایمان نال پیار کر ایمان نال پیار کر جس نے لائی
اس نال یاری بولے اجاسی حافظ و قاری بولے اجاسی حافظ و قاری اونچا ہوسی نامی نامی دنیا کرسی یار سلامی اونچا ہوسی نامی نامی دنیا کرسی یار سلامی ملسی ایسی شان قرآن نال پیار کر قرآن نال پیار کر پیارے نبی تے جو ہویا نازل جگ دی ہدایت واسطے کامل جگ دی ہدایت واسطے کامل اس دے وچ انمول خزانے دسے خود محبوب خدا نے اس دے وچ انمول خزانے دسے خود محبوب خدا نے پڑھ سورت رحمان پڑھ سورت رحمان رحمان نال پیار کر قرآن نال پیار کر اج دا مسلمان پیارے نبی تے جو ہویا نازل جگ دی ہدایت واسطے کامل اس دے وچ انمول خزانے دسے خود محبوب خدا نے اس دے وچ انمول خزانے دسے خود محبوب خدا نے پڑھ سورت رحمان پڑھ سورت رحمان رحمان نال پیار کر قرآن نال پیار کر اج دا مسلمان اس تو دورے تائیوں دنیا تے مجبورے تائیوں دنیا تے مجبورے جد تائیں رہے اسی اس دے تابے بڑھ دے رہے ہر جاتے فاتح جد تائیں رہے اسی اس دے تابے بڑھ دے رہے ہر جاتے فاتح حق دا کر اعلان قرآن نال پیار کر قرآن نال پیار کر قرآن نال تعلق جوڑو اے ویکھو نا قرآن پاک دی آیت وچو ایک جملہ ہی لیا بنیان مرسوس اللہ نے عزت دیتی ہے کہ نہیں دیتی وقار لبیا کہ نہیں لبیا پوری دنیا اندر پاکستان چھایا ہے کہ نہیں چھایا قرآن پاک نال تعلق جوڑ لو میرے مسلمان بھائیو اللہ رب العالمین تن اجر کبیر عطا کرنگے پہلا فائدہ اللہ نے قرآن پاک واسطے قرآن پاک پڑھنے والے واسطے بہت بڑا اجر تیار کر رکھے آئے قرآن پاک نال تعلق جوڑندہ دوسرا فائدہ سن لو حضرات محترم آج ساڑیاں زندگی اندر سکون نہیں رہ گیا زندگی اندر قرار نہیں رہ گیا کوٹھیاں موجود نے گڑیاں موجود نے بینک بیلنس موجود ہے مگر زندگی اندر سکون کوئی نہیں لوگ کہندے نظر آندے نے مولانا پتہ نہیں کی مسئلہ بن گیا ہے چین ہی نہیں ہے ساڑھے کول راحت نہیں ہے ساڑھی زندگی دی اندر فیصلہ بادیو جامعہ مسجد مکرم اہل حدیث دی اندر آن والے ویریو وجہ پتہ ہے کی بنی ہے اسی اپنا مائنڈ ہی چینج کر لے آئے اللہ اکبر اسی ذہن بنا بیٹھے ہیں کہ جنی دولت زیادہ کماؤں گے اتنا سکون زیادہ ملے گا جنی شہرت زیادہ ہوئے گی اتنا سکون زیادہ ہوئے گا اسی غلط فیصلہ کر بیٹھے ہیں فیصلہ بادیو دولتاں دنال سکون نہیں لبیا کردہ چودرام دنال سکون نہیں لبیا کردہ شورتاں دنال سکون نہیں لبیا کردہ اگر دولت دے اندر سکون ہوندہ پھر قارون کافر نو خزانیاں سمیت زندہ زمین اچ نہیں سی دنسایا جانا اگر بادشاہی دی اندر سکون ہوندہ پھر نمرود دے سیرچ جتیاں کدی نہیں سی پینیاں اگر انہاں چودرام دے اندر سکون ہوندہ پھر فرعون نو پانی اندر غوطے دے کے نہیں سی ماریا جانا سکون انہاں چیزاں دے اندر نہیں سکون کے چیز اندر ہے اللہ فرما دینے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ
الا بذکر اللہ تطمئن القلوب۔ فرمایا دنیا کائنات دے لوگو حقیقی معنیاں دے اندر دلاں دا سکون ہے ہی اللہ دے ذکر اندر، دلاں دا قرار ہے ہی اللہ دے ذکر اندر، دلاں دی تسکین ہے ہی اللہ دے ذکر اندر۔ لہذا قرآن پاک پڑھنے والے بن جو، پتہ ہے اللہ دا ذکر کس چیز دا نام ہے؟ اللہ فرماندے نے انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ قرآن پاک اللہ دا ذکر ہے، کتے اللہ فرماندے نے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر۔ نماز بھی اللہ دا ذکر ہے، قرآن بھی اللہ دا ذکر ہے۔ نماز پڑھیا کر، اللہ سکون عطا کر دیں گے۔ قرآن پڑھیا کر، اللہ تیرے دل نو تسکین عطا کر دیں گے۔ الا بذکر اللہ تطمئن القلوب، دلاں دا سکون ہے ہی اللہ دے ذکر اندر۔ حضرات محترم آج بھی یوٹیوب کھول کے ویکھ لو، انڈیا دا ایک اداکار ہے، بڑی شہرت ہے اون دے کول تے بڑی دولت ہے اون دے کول۔ اون دا انٹرویو موجود ہے، کہن لگا مینوں بیماری لگ گئی، میرے دل نو سکون نہیں سی آندا، قرار نہیں سی ملدا۔ او علاج واسطے امریکہ گیا، علاج واسطے کینیڈا دے علاقے اندر گیا، کروڑا روپے لا کے مایوس ہو کے واپس آ گیا، آندا میرے دل نو سکون نہیں ملیا۔ آخرکار او دی ملاقات ایک مسلمان ڈاکٹر نال ہوئی تے کہن لگا ڈاکٹر جی میں تہاڈا بھی بڑا نام سنیا ہے، پتہ لگیا تسی دل دے ماہر اور سپیشلسٹ ڈاکٹر جے، مینوں بھی کوئی علاج دسو۔ او مسلمان ڈاکٹر بندہ ایمان والا سی، جی مسئلہ کیے؟ آندا میرے دل نو سکون حاصل نہیں ہوندا۔ ڈاکٹر کہن لگا بھائی میرے کول بہترین نسخہ موجود ہے، روپیہ تیرا ایک بھی نہیں لگے گا تے تیرا علاج بھی ہو جائے گا، دسو جی کی کرنا چاہیے؟ اللہ اکبر۔ ڈاکٹر نے اس بندے نو قرآن پاک تحفے اندر دیتا، کہن لگا بھائی یہ قرآن پاک لے جا، روزانہ ڈیلی روٹین دے نال اس قرآن پاک دا ایک رکوع تلاوت کریا کر، پڑھ 15-20 دن مہینہ، پھر میں نو دس تیری کی کیفیت ہے۔ حضرات محترم پھر وہ ڈاکٹر نہیں، او بتاں دا پجاری تھی اداکار خود تسلیم کردہ ہے، آندہ ہے جڑا سکون امریکہ دے کینیڈا دے ڈاکٹران دے ذریعے کروڑا روپے لا کے نہیں لبیا، او سکون لبے آئے تے اللہ دا ذکر کرنا لبے آئے، وہ سکون لبے آئے، مینوں قرآن پاک پڑھن لبے آئے۔ سوچن والی گل ہے، ایک بندہ بتاں دا پجاری ہے، ایک بندہ ہے بھی اداکار ہے، انہوں سکون لب گیا ہے، پھر سانوں سکون کیوں نہیں ملدا؟ ساڈی زندگی اندر قرار کیوں نہیں؟ کیونکہ انہیں روٹین دے نال قرآن پاک دی تلاوت کیتی ہے، اسی سالاں سال قرآن کھول دے ہی کوئی نہیں، مہینے دے مہینے پڑھ دے ہی کوئی نہیں۔ تسی بھی روٹین بناؤ، اللہ تعالیٰ زندگی اندر سکون پیدا کر دیں گے۔ اللہ فرما دینے الا بذکر اللہ تطمئن القلوب، فرمایا لوگو حقیقی معنی دے اندر دلاں دا سکون ہے ہی اللہ دے ذکر اندر، دلاں دا قرار ہے ہی اللہ دے ذکر اندر۔ رب دا ذکر کرنے والے بن جو، ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلانوں جوڑن والا، ٹوٹے دلانوں جوڑن والا، تو ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول بندیا۔ بڑے بڑے تھے پھیرا پا گئے، وچ قبراں دے ڈیرا لا گئے، کر گئے نے بستر گولو بندیا، اللہ ہی اللہ بول بندیا۔ اللہ فرماندے نے الا بذکر اللہ تطمئن القلوب، دلاں دا سکون ہے ہی اللہ دے ذکر اندر۔ اللہ اکبر۔ قرآن پاک نال تعلق جوڑ لو گے، قرآن پڑھن پڑھان والے بن جاؤ گے، تھوڑی زندگی اندر سکون آ جائے گا، تسکین آ جائے گی زندگی اندر۔ تیسرا قرآن پاک نال تعلق جوڑن دا فائدہ کی ہوئے گا؟ آج میرے معاشرے اندر بیماریاں بڑیاں عام ہو گئیاں نے، ایسیاں بیماریاں، میرے بزرگاں نو پوچھ کے ویکھو، انہاں نے
اپنے بچپن دے اندر آج جڑیاں بیماریاں عام نے انہاں بیماریاں دا کدی نام ہی نہیں سی سنیا ہیپاٹائٹس دی بیماری شوگر دی بیماری بلڈ پریشر دی بیماری اللہ معاف کرے بلڈ کینسر دی بیماری ایسیاں بیماریاں عام ہویاں نے بزرگ نہ سن کے حیران ہو جاندے نے ایک کڑی نمی بیماری آ گئی ہے انیاں بیماریاں اللہ معاف کرے ایک بندے دی 7 جگہ تو دعائی چل رہی ہے عجیب طرح دیاں بیماریاں عروج پکڑ گئیاں نے اے آپاں 5-7 سال پیچھے جائیے نا تے پاکستان دی اندر بلکہ پوری دنیا دی اندر ایک بیماری پھیلی سی جنہوں کرونا بولے آ جاندہ سی ایدہ تے اسی بھی اپنے بچمنچ کدی نام نہیں سی سنیا ایسی بیماری آئی پوری دنیا دا دیوالیہ کرا گئی پوری دنیا دی معیشت تباہ ہو گئی پوری دنیا دا لاک ڈاؤن ہو گیا اور میڈیا تے لوگ بیٹھ گئے انہوں نے تبصرے شروع کر دیتے لو جی سکولاں کالجیں چھٹیاں کر دیو مدارس بند کر دیو درساں تے پابندی لگا دیو جلسے نہیں ہونے چاہیے دے خطبہ جمعہ تے محدود لوگ ہونے چاہیے دے نے بلکہ نمازیاں دے درمیان بھی 3 فٹ دا خلا پیدا کر دیتا جائے اللہ اکبر لے آدھا آخے کیوں جی جتھے بندے جمع ہوندے نے اتھے کرونا پھیل جاندہ ہے جتھے پیڑ ہوندی ہے اتھے کرونا دوار ہوندہ ہے اے اپنیاں طویلاں ہیں نا لوکاں دیاں میرے محترم بھائیو ایسا ہی وال تو آن والا توڑا ویر تانو حقیقی سبب دسے نا بیماریاں دا حقیقی سبب دسے نا پریشانیاں دا اللہ فرما دینے ظاہر الفساد فی البر والبحر بما کسبت اید الناس اللہ فرما دینے میرے بندیو خشکی تری تے جو ظلم پھیلے آئے جو دکھاں ڈیرہ لائے بیماریاں پھیلیاں نے یہ توڑے اپنیاں کیتیاں دا نتیجہ ہے توڑے اپنے ہتھاں دی کمائیے توڑیاں نا فرمانیاں دا نتیجہ ہے میرے محترم بھائیو آج بھی وقت ہے اسی اللہ اور اللہ دے رسول دینا فرمانی تو بعد آ جائیے اللہ سانو اینا بیماریاں تو شفا عطا کر دینگے اللہ اکبر ٹینشنہ تو اللہ نجات عطا کر دینگے ضرورت سباب دیئے کہ اسی قرآن پاک دے قریب آ جائیے قرآن پاک نل مادرب دے نال ساڑھا اجدہ تعلق رہ گیا ہے کہ جنہوں کسے دلہم دے سے تو گزار نہ ہوئے اوہ سانو قرآن یاد آندائے پریں پچیت اندر قسم دینی ہوئے اوہ سانو قرآن یاد آندائے تعویز لکھ کے دینا ہوئے اوہ سانو قرآن پاک یاد آندائے میرے بھائیو قرآن پاک نہ کما واسطے نہیں آیا قرآن تیری میری رشد و ہدایت واسطے آیا قرآن تیری میری کامیابی تے کامرانی دا ذریعہ بن کے آیا قرآن تے لوگانو ہدایت وال بلان واسطے آیا قرآن تے قبر دا ساتھی تے حشر دا سفارشی بن کے آیا مگر اسی قرآن پاک نو سمجھی ہی نہیں قرآن نل تعلق جوڑی ہی نہیں آؤ قرآن پاک نل تعلق جوڑو آج میڈیا تے بیٹھ کے تو انو بڑے بڑے لوگ نسخے ندس دے نظر آنگے فلان جڑی بوٹی استعمال کرو گے اے بیماری تو نجات مل جائے گی فلان جڑی بوٹی استعمال کرو گے فلان حکیم طبیب دا نسخہ استعمال کرو گے اے فیدہ ہو جائے گا آؤ میں بھی ایک نسخہ تنو دسنا چاہنا ماں ایسا نسخہ ہے کیمیا اللہ فرما دینے بانو نزل من القرآن ما ہوا شفا ورحمت للمؤمنین اللہ رب العالمین فرما دینے بے شک اسی قرآن پاک مومنین واسطے شفا بھی بنایا ہے اور قرآن نو اسی مومنین واسطے رحمت بھی بنایا ہے قرآن شفا دا بہترین ذریعہ ہے قرآن شفا دا بہترین نسخہ ہے قرآن پاک پڑھنے والے بن جو اللہ بیماریاں تو نجات عطا کر دینگے مگر اسی بڑی عجیب لوگاں ایتھے اللہ نہ کرے کسی بندے نو کوئی بیماری لگ جائے وہ فیصلہ بات دے سپیشلسٹ ڈاکٹر نو چیک کرائے گا انہیں 20 قسم دے ٹیسٹ کیتے ہاں جی ڈاکٹر جی کی بنیا انہیں کہا پائی تینوں بڑی بڑی بیماری لگ گئی ہے ہون میں نو کی کرنا پینا ہے کہندہ ہے بس دعائیاں پراپر کھانیاں پینیاں نے انہیں جناب ایڈا شاپر پر کے دعائیاں دا دیتا بندہ جان لگا کہن لگا ایک گل اور بھی ضروری سن لے اے میں ایک لسٹ تیار کر دیتی ہے یہ دیتے میں 10 چیزیں ایسیاں نوٹ کیتیاں نے یہ چیزاں بالکل نہیں کھانیاں انہاں تو پرہیز کرنا ہے اگر پرہیز نہیں کریں گا پھر دعائیاں دا میڈیسن دا کوئی فائدہ نہیں ہونا میرے قرآن دا کوئی فائدہ نہیں ہونا اور جیڑیاں
چیزاں ڈاکٹر نے سانو منع کر دیتیاں نے وہ اللہ تعالیٰ نے ساڑے تے حلال کیتیاں نے اور سانو پسند بھی بڑیاں نے اسی پھر بھی نہیں کھاندے کا دے لئی شفا چاہی دیئے بیماری تو نجات چاہی دیئے ڈاکٹر جی میں کھانا کیے انہیں 5 چیزاں لکھ کے دیتیاں اے جتھوں لب جان کھانیاں نے جڑیوں نے لکھ دیتیاں نے وہ سانو پسند بھی نہیں ہوں دیاں مل دیاں بھی مہنگیاں نے اسی پھر بھی لب لب کے کھانے کا دے لئی شفا مل جائے بیماری تو نجات مل جائے میرے محترم بھائیو میرا درد دل سنیا جے میں اے نہیں کہنا چاہتا کہ ڈاکٹر دی ہدایات عمل نہ کریا کر مگر میری گل تے غور کرنا اور دنیا دے ڈاکٹر تے طبیب تے حکیم دی من کے او چیزاں چھڈی بیٹھے جڑیاں اللہ نے تیرے تے حلال کیتیاں او کھانا ہے جڑیاں تینوں پسند بھی نہیں تے رب دی من کے قرآن کیوں نہیں پڑھدا اللہ دی من کے قرآن پاک دی تلاوت کیوں نہیں کردا کیا دنیا دے ڈاکٹر تے تینوں یقین ہے رب دی ذات تے تینوں یقین کوئی نہیں دنیا دے حکیمہ دیاں مننا ہے طبیبہ دیاں مننا ہے تے اللہ دی کیوں نہیں مندہ اللہ فرما دینے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ فرماندے نے قرآن وسی شفا بنا دیتا ہے مومنین واسطے دنیا دے ڈاکٹران دے نسخے ازمان آلے ہو رب دا پیجیا نسخہ بھی ازما کے ویکھو رب دا پیجیا بھی بہترین نسخہ ٹرائی کر کے ویکھو میں نہیں کہندہ روزانہ 5 پارے پڑھو گے تے شفا ملے گی روزانہ 2 پارے پڑھو گے تے شفا ملے گی چلو یار روٹین تے بناؤ ایک رکوع ہی پڑھ لیا کرو روزانہ روٹین دے نال چلو صبح شام میڈیسن بھی تے لیندے جے چلو میڈیسن دے طور تے استعمال کر لو صبح ایک رکوع پڑھیا کر شام نو ایک رکوع پڑھیا کر ویکھی اللہ تعالی شفا ماتا کردہ ویکھی رب دا فضل ہوندہ تیرے تے لہذا قرآن پاک اللہ شفا بنا کے بھیجے آئے انہوں ٹرائی کرو انشاءاللہ شفا ماں لب جان گیاں چونکہ دنیا دے سارے حکیم تے طبیب تے جناب ڈاکٹر غلط ہو سکتے نے میرے رب دا بھیجیا نسخہ کدی غلط نہیں ہو سکتا اللہ اکبر ایک حرف تھی نیکیاں دا مل دی نالے عزت بھی بے بہا مل دی نالے عزت بھی بے بہا مل دی قرآن شفا دا نسخائے قرآن شفا دا نسخائے نالے نسخہ اطمینان دائے تورات انجیل زبور بھی ہے پر وکھرا شان قرآن دائے رب چایا ذمہ حفاظت دا اے فیصلہ رب رحمان دائے قرآن پاک نہ قرآن پاک نل تعلق جوڑو گے اللہ رحمتاں کر دین گے آج میرے بھائی کہندے نظر آندے نے مولانا 20 سال ہو گئے نے بڑیاں دعاواں منگیاں نے پتہ نہیں کی گل ہے ساڈی دعا ہی قبول کوئی نہیں ہوئی کئی بیبیاں بہناں کہندیاں نے ورنہ 15 سال ہو گئے نے شادی نو اجے تک اولاد نہیں دعاواں بڑیاں کیتیاں نے اجے رب دا فضل نہیں ہویا اللہ اکبر میرے محترم بھائیو آج میں تانوں اللہ کو منگن دا طریقہ دساں قرآن پاک نال تعلق جوڑ لو اللہ تعالیٰ قرآن پڑھنے والیاں دیاں دعاواں رد نہیں کریا کردا اللہ شفاواں دے گا اللہ تعالیٰ حاجتاں پوریاں کر دین گے مسلم شریف دی روایت ہے میرے تیرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا صحابہ آج میرے کولو فرشتہ آیا ہے جڑا زمین تے پہلے کدی نہیں آیا آج میرے کول اللہ اکبر آسمان دا دروازہ او کھولیا گیا ہے جڑا پہلے کدی نہیں کھولیا گیا فرشتہ نبی پاک نو سپیشلی طور تے سلام کہن واسطے آیا ہے تے نال نبی پاک واسطے 2 تحفے لے کے آیا 2 نور لے کے آیا پتہ ہے کیڑے کیڑے کہندا اللہ دے نبی ایک میں تواڈے واسطے سورۃ الفاتحہ لے کے آیا ہاں تے دوسرے نمبر تے سورۃ البقرہ دیاں 2 آخری آیتاں لے کے آیا اگلے جملے غور طلب نے فرشتہ کہندا سونےو اپنی امت دے لوگاں نو کہہ دیو نا جیڑا بندہ قرآن پاک دی سورۃ البقرہ دیاں اے 2 آخری آیتاں پڑھ کے
پھر جو رب کو منگے گا اللہ انہوں عطا کر چھڑے گا۔ اللہ اس بندے نو خالی نہیں موڑ دا جڑا بندہ قرآن پڑھ کے رب کو منگدا ہے، قرآن پاک دی تلاوت کر کے رب کو منگدا ہے۔ لہذا قرآن پاک نال تعلق جوڑ لو۔ قرآن پاک نال تعلق جوڑن دا پنجواں فائدہ تے آخری بات میرے محترم بھائیو، آج میں بھی چاہنا وا اللہ عزت عطا کرے تے تسی بھی چاہندے ہو اللہ عزت عطا کرے۔ ہر بندے دی خواہش ہوندی ہے عزت چاہیے دیجے، وقار چاہیے جے، مقام و مرتبہ چاہیے جے۔ پھر قرآن پاک نال تعلق جوڑ لو، کیونکہ ایسی کتاب ہے جڑی قوم دے نال تعلق جوڑ دیے اللہ انہوں بلندی عطا کر دیندے نے، تے جڑی قوم دے تو پیچھے ہٹ جاندی ہے اللہ انہوں زمین دیاں پستیاں وچ سٹ دیندے نے۔ قرآن پاک نال دوستی لگا لو، عزت ملے گی، وقار ملے گا، مرتبہ ملے گا۔ اے جڑا فقیر تیرے سامنے بیٹھا ہے حضرات محترم میں ایک دیہات دا رہن والا ماں پنڈ تھان دا رہن والا تے بڑے غریب کرانے نال تعلق رکھن والا آج تواڈے کول آنے ہاں تے تسی استقبال کر دے جے، محبتاں جتان دے جے، نعرے مار دے جے، عقیدت تی الفت دیاں جناب جفیاں پان دے جے۔ اے ساریاں عزتاں اللہ دے دین دی وجہ کر کے نے، اے سارے محبتاں تے پیار قرآن پاک دی وجہ کر کے نے۔ اگر ساڈے پلے قرآن والی نعمت نہ ہوئے، دین والی نعمت نہ ہوئے، شاید ساڈے نال کوئی سلام لینا ہی پسند نہ کرے۔ لہذا عزت چاہیے دیئے، قرآن پڑھنے والے بن جو۔ ویخ دیو میڈیا دیو پر کالا رنگے موٹے موٹے اونٹنے حبشی نوجوانے حضرات محترم ویسے شاید تسی ہوندے کل بیٹھنا پسند نہ کرو، جدوں قرآن پاک دی تلاوت کرن لگ جاندہ ہے تے میں ویکھے لوگ ہوندہ منہ چومن لگ جاندے نے، ہو دے ہاتھ چومن لگ جاندے نے، لوگ انہوں گل نہ ڈان لگ جاندے نے، چونکہ عزت قرآن والے آندی، مقام قرآن والے آندہ، شرف قرآن والے آندہ۔ قرآن پاک نل دوستی بناؤ۔ آقا فرما دینے خیرکم من تعلم القرآن وعلمہ، فرمایا لوگوں تواڈے وچوں عزت والے، شان والے، خیر والے لوگ پتہ ہے کون نے؟ میرے پیغمبر نے کوٹھیاں گڈیاں والیاں دی گل نہیں کی تھی، بلڈنگاں پلازیاں والیاں دی گل نہیں کی تھی۔ خیرکم من تعلم القرآن، فرمایا تواڈے وچوں خیر والے ہو نے جڑے قرآن پاک پڑھ دے نے، اللہ اکبر، جڑے قرآن پڑھان دے نے، جڑے قرآن سکھ دے نے، قرآن سکھلان دے نے، قرآن یاد کر دے نے، یاد کروان دے نے، قرآن دی تعلیم حاصل کرنے والے، قرآن پاک دی تعلیم لوگانوں دین والے، اے عزت والے نے، اے خیر والے نے، اے مقام و مرتبے والے نے۔ لہذا قرآن پاک نال تعلق جوڑ لو، اینا لوگاں دیاں گلاں وچ نہ آیا کرو جڑے کہندے نظر آندے نے نہیں نہیں آپا حافظ بنا کے کی کرانگے، مولوی بنا کے کی کرنا ہے، نہیں آپا مولوی نہیں بنانا، اسی حافظ نہیں بنانا، کی کرنا ہے مولوی بنا کے بھوکھا تے نہیں مارنا نہ منڈے نو۔ بڑیاں عجیب عجیب گلاں کر دینے بندے، اے سونے انج دیاں گلاں نہ کریا کر، اے مغرب والیاں دا ایجنڈا ہے کہ حافظ نہ بناؤ، عالم نہ بناؤ، مولوی نہ بناؤ۔ اخے مولوی بنا کے بھوکھا مارنا ہے، کدی مولوی بھوکھا مردہ ویکھے تسی؟ عالم دین جنگل وچ بھی بہ جائے اللہ تعالیٰ اوتھے بھی رحمتاں کر دیندے، قرآن پڑھنے والا جنگل وچ بہ جائے، اخے مولوی بنا کے بھوکھا مارنا۔ تاڑے ملک سلاب ہے سی مولوی پورے پاکستان نوں کھواندے پھرے، اخے جی مولوی بنا کے بھوکھا مارنا، مولوی دے پورے پاکستان نوں کھواندے، اوتھے اے مدارس دے بچے سن، اے علماء سن، اے مجاہد سن جڑے لوگاں نوں کھلاندے پھردے سن، اخے مولوی بنا کے وہ لوگاں نوں کھوائی جاندے نے، اخے مولوی بنا کے بھوکھا مارنا۔ اچھا بندے آپ سب دو نمبر بڑے نے، ایک پاسے کہندے نے مولوی بنا کے بھوکھا مارنا ہے تے دوجے پاسے کہندے نے مدنی دی میچنگ چیک کر رہے، یہ دی گڈی کوٹھی ویکھ بھئی، یہ دا ٹرنا پھرنا ویکھ، کڑیاں ٹوپیاں میچنگاں، تے تسی بھی بھائی پڑھو قرآن پاک، تسی بھی پڑھو اللہ دا دین، سناؤ اللہ دا دین، تے اللہ خیراں کر دے گا انشاءاللہ۔ تعلق جوڑو قرآن پاک نال، اخے مولوی دی مولوی نہیں بنانا، حافظ نہیں بنانا، اسی برگیڈیئر بناوانگے، اسی اینو جناب پائلٹ بناوانگے، اسی اینو جناب علاقہ مجسٹریٹ بناوانگے، جرنل کرنل بناوانگے۔ تے کی تواڈا خیال ہے کہ حافظ قرآن برگیڈیئر نہیں بن سکدا، قاری قرآن جڑا ہے او جناب علاقہ مجسٹریٹ نہیں بن سکدا، حافظ جرنل کرنل نہیں بن سکدا؟ ہن تے تسی یہ گل کہہ ہی نہیں سکدے، تواڈے ملک دا جرنیل ہی قرآن پاک
دا حافظ ہے، اللہ اکبر، سید آسم منیر حافظہ اللہ حضرات محترم ملک دا جرنیل ہی حافظ قرآن ہے۔ اے مت سوچ رکھیا کرو اخے مولویاں دی عزت ہی کوئی نہیں ہوندی، حافظاں دی عزت ہی کوئی نہیں ہوندی۔ کنے تانوں آکھیا ہے کہ عالم دین دی عزت نہیں؟ اللہ دی قسم چک کے کہنا اگر عالم دین دی عزت نہیں پھر کسے دی عزت نہیں، اگر حافظ قرآن دی عزت نہیں پھر کسے دی عزت نہیں۔ اگر غور کرو تے میں تانوں حافظ قرآن دی عزت وکھاواں، عالم دین دی عزت وکھاواں، مولوی صاحب دا مقام دساں۔ اے تہاڈی مسجد ہے، مسجد دی اندر اذان ہو گئی، جماعت دا وقت قریب ہے، تہاڈے علاقے دے ایم پی اے صاحب ایم این اے صاحب آ گئے، چلو انج کرو نہ فرض کیتا وزیر اعظم صاحب بھی آ گئے نے، نماز دا انتظار ہے، ہاں جی کی دا انتظار ہے، کہندے نے جی حافظ صاحب آن والے نے، کاری صاحب آن والے نے، او پاواں کالے رنگ دا ہوے تے پاواں ماڑے گھر دا ہوے، او آ گئے حافظ صاحب مسجد دی اندر، انتظار حافظ صاحب دا ہے، حافظ صاحب آئے، اے سارے چودھری صفاں دے اندر حافظ صاحب مصلی رسول تے، اے سارے جناب بیٹھ گئے نے، حافظ صاحب ممبر رسول تے، دنیا ممبری نو روئی جاندی ہے، اینو اللہ نے حضور دا ممبر دے دیتا ہے۔ اخے مولوی دی عزت نہیں ہوندی، حافظ صاحب مصلی تے آئے، اللہ اکبر، نماز شروع کر دیتی۔ اخے مولوی دی عزت نہیں ہوندی، ایتھے 1.5 سپارہ تانوں ایک رکعت تے سنایا، تانوں پتہ لگے مولوی دی عزت کنی ہوندی۔ کوئی 1.5 گھنٹے دا قیام کرائے نا تے تسی کدی سجی لات تے پار دیو تے کدی کھبی تے کو آج پھسے ہیں بھائی ہیں اے دے تو ودو کھائیں دے تو اگے جاؤ کھاں پلا۔ فرمایا اگر اس قرآن دے کاری تو اگے ودیا تیری اللہ شکل بدل چھڑے گا۔ اے عزت عالم دین دی، اخے مولوی دی کڑی عزت ہوندی؟ اخے نہیں جی، اے جڑے بچے حفظ کرنے والے نے، دین پڑھنے والے، انہاں دا پروٹوکول ہی کوئی نہیں ہوندا۔ فلاں چودھری دی بیٹی کالج جاندی ہے، بی ایم ڈبلیو چ لے کے جاندے نے، فلاں دا بیٹا یونیورسٹی جاندا ہے، لائن کروزر تے لے کے جاندے نے، فلاں دا بیٹا یونیورسٹی جاندا ہے، اونوں جناب فارچونر تے لے کے جاندے نے، اے حافظ گھروں وضو کر کے پیدل ہی آندے پے ہوندے نے، انہاں دا پروٹوکول ہی کوئی نہیں۔ حافظ و طالب علمو تسی وی ہن گل غور نال سن لو، ایویں لوکاں دیاں گلاں چاہ کے گھبرا نہ جایا جے، اللہ دی قسم تہاڈا بڑا پروٹوکول جے، اے گڈیاں تے کوٹھیاں نہ ویکھیا کرو۔ اے بچہ کرو نکلے آئے، اے دے کول اے دے سامنے گڈی آ گئی، فارچونر تے گیا، بی ایم ڈبلیو تے گیا، لائن کروزر تے گیا، اللہ اکبر، ایک بچہ نکلے آئے، بیٹا توں کدھر جانا ہے؟ میں مکرم مسجد حفظ کرنے واسطے، دین پڑھنے واسطے جانا ہے۔ بیٹی توں کتھے جانا ہے؟ میں بھی فلاں ادارے چ دین پڑھنے واسطے جانا ہے۔ گڈی کتھے؟ گڈی کوئی نہیں، نال دی گلی وچ مدرسہ ہے، میں ویسے ہی پیدل چلے جانا ہے، بابا موٹر سائیکل تے جھٹ کے آ جان گے۔ رک ذرا، میں تینوں تیرا پروٹوکول دسن لگا، تیرے واسطے شاید فارچونر تے بی ایم ڈبلیو تے لائن کروزر نہیں آئی، پتہ ہے کی آیا ہے؟ اللہ دی رحمت دے فرشتے آ گئے نے، اونا نے تیرے پیرہ تھلے آ کے اپنے پر بچھا دیتے نے، تو زمین تے چل کے نہیں جانا، انہاں دے پراں تے سوار ہو کے جانا ہے۔ 10 مہینوں او گڈی والے دا پروٹوکول بہتا، یا جڑا فرشتیاں دے پراں تے سوار ہو کے جائے اے دا پروٹوکول بہتا۔ او کالج یونیورسٹی گیا ہے، ماں دعاواں دے رہی ہے، ابو دعاواں دے رہے نے، جان دیو اے بچہ جڑا دین پڑھنے واسطے آیا ہے، والدین تے دعاواں کر دی نے، اے دے واسطے سمندر دیاں مچھلیاں بھی دعاواں کر دیاں نے، سمندری مخلوقاں بھی دعاواں کر دیاں نے، لہذا دین پڑھن پڑھان والے بنو، بڑی عزت جے، بڑا وقار جے۔ حضرات محترم میں کئی مرتبہ اپنی یہ بات لوگاں نو سنائیے، میں سائیوال جامعہ عزیزیہ دے اندر جدوں تعلیم دا آغاز کیتا نا تے میں میرا آبائی گاؤں سائیوال تو 25 کلومیٹر دی مسافرت تے بالکل راوی دے کنارے دی اوپر ہے۔ حضرات محترم گھر دی حالات کچھ اس طرح دے سن کہ ساڈے کول گھر دا سائیکل بھی نہیں سی ہویا کردا، تے میرے والد محترم 10 کلومیٹر دور فیصل آباد روڈ سی، پیدل چھڈن واسطے آندے سن تے پیدل لین واسطے آندے سن۔ اللہ اکبر، ایک دو مرتبہ ایسا ہویا شاید میری ابو کول کرایا ہی کوئی نہیں سی تے میری ابو نے 25 کلومیٹر دا سفر میرے نال پیدل کیتا ہے سائیوال جامعہ عزیزیہ جان واسطے۔ میرے پیراں وچ چھالے بن گئے، میں رون لگ گیا، میں کہا بابا جی میرے کول نہیں پڑھیا جاندا، بہتر ہے میں مزدوری کر لینا وا، لوکاں دے بچے تے انہاں خرچہ لے کے آندے نے، ساڈے کول سائیکل بھی کوئی
کوئی نہیں لوکاں دے بچے گھروں چیزاں بنوا کے لے کے آندے میرے کول جان دا کرایہ بھی کوئی نہیں ہوندا بہتر ہے میں مزدوری کرنا تے میرا باپ قرآن نال بڑی محبت کردا سی تے میری کان تے تھاپڑی مار کے سر تے ہاتھ پھیر کے کہندا سی پتر ایویں گھبرا نہ جایا کر ایویں ٹینشن نہ لے جایا کر بیٹا تو قرآن پڑھ جا تو دین پڑھ جا میں تینوں دین پڑھاندا پیا پتر تو سائیکلاں نو روئی جانا ہے وقت آئے گا اللہ گڈیاں دے چھڑے گا وقت آئے گا اللہ بڑیاں عزتاں دے چھڑے گا آج حضرات محترم سارا کچھ موجود ہے مگر وہ باپ دعاواں دین والا تے محنتاں کرن والا باپ موجود نہیں میں تحدیث نعمت دے طور تے گل کرن لگا وا فیصلہ بادیو اگر میرے باپ نے غربت دے باوجود مینوں دین والے پاسے لایا ہے تے اس فقیر دی ایک نماز بھی انج دی نہیں ایک تقریر بھی انج دی نہیں ایک خطبہ جمعہ انج دا نہیں کہ میں اپنے ابو مرن والے واسطے دعاواں نہ کیتیاں ہون کوئی ایک تینج دا بنانا جڑا تینوں مرن تو بعد دعاواں وچ یاد رکھے اس ادارے دی اندر داخلہ کھل چکے ہے حفظ دی کلاس واسطے اج تہیا کر کے جاؤ میرے مسلمان بھائیو کم از کم ایک بچے نو تے دین دے رستے تے لانا ہے ایک بچے نو تے قرآن پاک دا حافظ دے قاری بنانا ہے انج دے لبارس ہو کے نہ مریا جے کہ تسی دنیا چھڑ کے چلے جاؤ تے تاڑے بچیاں نو اینا جملہ بھی نہ آوے ربنا اغفر لی ولی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرہ اس ماں نے دنیا چ رہ کے کیڑی کمائی کیتی ہے جدی 70 سال دی عمر وچ وفات ہوئی ہے 4 تیاں جوان نے ایک بھی اس قابل نہیں بنائی کہ ماں نو غسل دے سکے ماں نو کفن دے سکے اس باپ نے 80 سال دی عمر گزار کے کیڑیاں کمائیاں کیتیاں نے جدا ایک بچہ بھی اس قابل نہیں کہ آج باپ دا جنازہ پڑھا سکے لاوارث ہو کے نہ مریا جے اولاد دین نال جوڑ کے جاؤ اوے گڈیاں تے کوٹھیاں تے بلڈنگاں تے پلازیاں دا خیال کرنے والے ہو اولاد تے محنت کر کے جاؤ تاڑے واسطے صدقہ جاریہ بن جائے گی مار جاؤ گے تے بچے کہیں دے پھرن گے ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولی والدیا اللہ سونیا مینوں بھی نمازی بنا میری اولاد نو بھی نمازی بنا اللہ میریاں دعاواں قبول کر لے اللہ مینوں بھی معاف کر دے میری امی نو بھی معاف کر دے اللہ میرے ابو نو بھی معاف کر دے کوئی انج دا بھی چھڑ کے جا لاہور دے ایک بندے نے اپنے بیٹے نو 22 سال پڑھایا دنیا دیاں مختلف یونیورسٹیاں دے اندر پڑھایا پڑھ کے ڈگریاں لے کے واپس آیا باپ دا انتقال ہو گیا جنازہ پڑھان لگے نے حضرات محترم مولوی صاحب جنازہ پڑھان لگے تے جوان پتہ کی کہندا ہے کہندا مولوی جی جنازہ کیویں پڑھی دا ہے مولوی جی جنازے چ کی پڑھی دا ہے انہیں کہ 22 سال پڑھیا تے تینوں اینا بھی پتہ نہیں لگا آدھا مینوں تے کوئی خبر نہیں حضرات نے اپنیاں ساریاں ڈگریاں نو باپ دی قبر تے آگ لا کے جلا دیتا ابا جی اٹھ کے دسو نا میں کنوں پڑھاں گا تے اللہ تانوں معاف کر چھڑے گا میں کدی تلاوت کراں گا تے اللہ تاڑے تے مہربانی کرے گا کوئی ایک ڈگری اپنی اولاد نو انج دی بھی لے کے دے کے جاؤ تاکہ تاڑے واسطے صدقہ جاریہ بن جائے تاڑی اولاد میں مبارک بات پیش کرنا وا ان حفاظ دے والدین نو میں مبارک بات پیش کرنا وا ان حفاظ دے استاذہ گرامی نو میں جناب حضرات محترم مبارک بات پیش کرنا جڑے لوگ اس ادارے دے معاونین نے اللہ دی قسمیں بڑا بڑا صدقہ جاری آئے لہذا آؤ قرآن پاک نال تعلق جوڑو اپنی اولاداں نو قرآن دی تعلیم نال جوڑو آؤ انہاں اداریاں نال پیار تے محبت کرنے والے بن جو انشاءاللہ اللہ عزتاں بلندیاں وقار عطا کر دین گے تیری نسبتاں دا حیا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ تیری نسبتاں دا حیا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ تو امتی نبی دا ہے بلے بلے اچھی شان تیری باقی سارے تھلے باقی سارے تھلے
اہلن و سہلن مرحبا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ قرآن جو جو سینے نال لا گئے رب دی قسم ساری دنیا تے چھا گئے عزتاں بلندیاں عطا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ معیشت ثقافت ہے قرآن دسیدہ انداز سیاست ہے قرآن دسیدہ ہے قرآن دسیدہ قرآن دی سفارش رہا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ حافظ و قاریو تسی سن لو اعلان کی ہوئے گا اگے بڑھدا جکاری قرآن پڑھدا جکاری سیڑھی بلندیاں دی چڑھدا جکاری شاہی مراتب عطا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ اللہ فرماندے نے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا قرآن پاک نال تعلق جوڑو اجر کبیر ملے گا اللہ سکون عطا کرنگے شفا عطا کرنگے دعاواں قبول ہونگیاں عزتاں بلندیاں لبنگیاں اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے سبحانک ماشاءاللہ